واجب الاحترام دوستو بھائی بزرگو السلام علیکم۔ ماشاءاللہ عظمت قرآن دے عنوان تے پروگرام سجایا گئے۔ اللہ پاک رحمت فرماوین، کرم فرماوین، وعدہ سادہ مل باہمنا اپنی بارگاہ قبول فرماوین۔ چند ایک اشعار عظمت قرآن دے پر سامنے پیش کر لینا۔ اللہ پاک میری بھی حاضری قبول فرماوین۔ اللہ پاک فوجی عارف حسین دی زندگی برکت فرماوین جنہوں نے یہ سارا پروگرام سجایا ہوئے تے اللہ پاک تہاڈی بھی زندگی برکت فرماوین جڑے تساں اپنے بچے بھیجیں دے ماشاءاللہ خالی سینہ بھیجیں دے تے قرآن دی تختی دے سینے دے تے پورا قرآن پاک لکھ کے تھوڑے بھیجیں دے۔ میرے استاد محترم حضرت علامہ مولانا محمد اشفاق قاسمی صاحب وہ اچھے انداز بیان فرمائے دیں پہن اللہ پاک دی زندگی برکت فرماوین، صحت تندرستی نہ رہن۔ اچھے آواز درود پاک چپڑو اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد و بارک وسلم۔ قرآن عظیم کتاب رب دی رب پاک عطا فرمائی، رب پاک عطا فرمائی، نیک پاک قرآن نبی دے صدقے رب شانی عزت ودھائی۔ پر دیکھ تو عادل رب دا قرآن تے ہو سی جگ دے عزت سوائی۔ قرآن دی شان تو پوچھ سیداں تو جنہ کربل جان لٹائی۔ قرآن دی شان تو پوچھ سیداں تو جنہ کربل جان لٹائی۔ قرآن کو سینے لاؤ، قرآن کو سینے لاؤ، ادھا ہر دم ورد پکاؤ، ایک پڑھ کے خوب پڑھاؤ، موں ڈھیر ثوابے لا ریب کتابے، موں ڈھیر ثوابے لا ریب کتابے۔ قرآن کو سینے لاؤ، ادھا ہر دم ورد پکاؤ، ایک پڑھ کے خوب پڑھاؤ، موں ڈھیر ثوابے لا ریب کتابے۔ اے پاک نبی تے اترے ہے جبریل امین آیا، اے پاک نبی تے اترے ہے جبریل امین آیا۔ رمضان دے پاک مہینے وچ خود نازل رب فرمایا۔ قرآن دا لطف اٹھاؤ، تساں نیکیاں خوب کماؤ، ایک پڑھ کے خوب پڑھاؤ، ڈھیر ثوابے لا ریب کتابے۔ ایک حرف دے بدلے ڈہنے کیا رب پاک عطا فرماوے، ایک حرف دے بدلے ڈہنے کیا رب پاک عطا فرمے دے۔ ایک پڑھ کے جو بھی عمل کرے او جنت جاہی پہ دے۔ پڑھ پڑھ کے لذتاں چاہو نہ ہرگز دل تو بھلاؤ، ایک پڑھ کے خوب پڑھاؤ، ڈھیر ثوابے لا ریب کتابے۔ قرآن کو سینے لاؤ، قرآن مقدس نال بھی جو دنیا تے دوستی لیسی۔ قرآن مقدس نال بھی جو دنیا تے دوستی لیسی۔ ہر چیز اتھائی رہ بیسی، یہ توڑ دا ساتھ نبھیسی۔ اوہ ہر چیز اتھائی رہ بیسی، یہ توڑ دا ساتھ نبھیسی۔ تو قیمتی وقت بناؤ، نہ مفتہ وقت بناؤ، ایک پڑھ کے خوب پڑھاؤ، ڈھیر ثوابے لا ریب کتابے۔ اولاد کو حفظ کراوے جو ہو خوش قسمت انسانے۔ کتنے خوش قسمت والدین حسن جنہیں آج بچے تاج پیسن، ایسے جنہیں استاد محترم دے ہاتھوں پاک بدی ویسی یہ تاج ہے، تاج ہے انشاءاللہ۔ آکو سبحان اللہ۔ اولاد کو حفظ کراوے جو ہو خوش قسمت یو انسانے، او شخص بھی سب تو بہتر ہے جو پڑھے دا قرآن۔ او شخص بھی سب تو بہتر ہے جو پڑھے دا قرآن۔ فرمان رسول اپناؤ،
گھر گھر قرآن پھیلاؤ ایک پڑھ کے خوب پڑھاؤ ڈھیر ثواب لارے کتاب ترتیل دے نال تو پڑھی کو سبحان اللہ ڈھیلی ہے وہ ترتیل دے نال تو پڑھی کو محشر وچ کم آسی قرآن تو رخ جے موڑی ہے او بندہ کل پچتا سی آج وقت ہی زندگی بناؤ نہ محشر وچ پچتاؤ ایک پڑھ کے خوب پڑھاؤ ڈھیر ثواب لارے کتاب قرآن دکھا تیر طائف وچ قرآن دکھا تیر طائف وچ تکلیفاں سونے چاہیاں ایک دنیا تے پھیلاون لئی اصحاب تے مشکل آئیاں وہ ایک دنیا تے پھیلاون لئی اصحاب تے مشکل آئیاں قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نیڑے آؤ نہ در در دھکڑے کھاؤ ایک پڑھ کے خوب پڑھاؤ او ڈھیر ثواب لارے کتابے ای حافظ قرآن دے پیو ماں کل تاج سنہری پیسن انہیں میرے استاد محترم فرمے دے پیار حدیث پاک میں چند بس آخری اشار گل ختم کرا کیونکہ بے مولانا صاحبی انتے حضرت علامہ مولانا سیف الرحمن صاحب دامت برکاتم انہیں دا تفصیلی بیان ہے وقت تو مختصر ہے ای حافظ قرآن دے پیو ماں کل تاج سنہری پیسن ایڈا بندے گھر دے اپنے نل اے حافظ جنت نیسن ایڈا بندے گھر دے اپنے نل اے حافظ جنت نیسن رب پاک دا شکر مناؤ اے حافظ نہ گھبراؤ ایک پڑھ کے خوب پڑھاؤ ڈھیر ثواب لارے کتاب قرآن کو سینے لاؤ